السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اللہم صلی علی محمد وعلی محمد وعلی آل محمد وبارک وسلم ثم صلی علیہ۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ فمن كان يرجو لقاء ربه فليعمل عملا صالحا ولا يشرك بعبادة ربه أحدا۔ حضرات گرامی، آج دا یہ عظیم الشان پروگرام دعوت اہل حدیث اور اتحاد امت دے عظیم عنوان دے نال انعقاد پذیر ہے۔ سب تو پہلے اہل حدیث دی دعوت تے غور کیجئے۔ اہل الحدیث لوگاں نو کسی عام ہستی دی طرف نہیں بلاندے، عام بستی دی طرف نہیں بلاندے، اپنے کسی بڑے دی طرف دعوت نہیں دیندے۔ اہل الحدیث جدوں بھی بلائے گا یا رب دے قرآن وال بلائے گا یا سونے محمد دے سچے فرمان وال بلائے گا صلی اللہ علیہ وآلہ وسلم۔ لوگ اختلاف کردے نے، ہر بندے دا حق کے اختلاف کر سکدا ہے، لیکن اختلاف تو پہلے ساڈی ایک بات نو سمجھنا تواڈے واسطے ضروری ہے۔ تسی ساڈے نال اختلاف کرو، اگر اسی آکھیے کہ امام ابو حنیفہ نو چھوڑ کے امام مالک نو مان لو، امام مالک نو چھوڑ کے امام جعفر نو مان لو، امام جعفر نو چھوڑ کر کے امام شافعی نو مان لو، امام شافعی نو چھوڑ کر کے جناب احمد بن حنبل نو مان لو، یا انہاں سارے نو چھوڑ کر کے ساڈے علامہ ظہیر دی بات مان لو، یا پھر انہاں نو بھی چھوڑ کر کے امام ابن تیمیہ دی بات نو مان لو۔ اہل الحدیث اس بات دی دعوت دیندے نے، لوگوں پیار کرو امام ابو حنیفہ رحمہ اللہ دے نال، پیار کرو امام شافعی رحمہ اللہ دے نال، پیار کرو امام مالک رحمہ اللہ دے نال، پیار کرو جناب احمد بن حنبل رحمہ اللہ دے نال۔ ان سارے نال پیار کرنا ہے، ان سب نال محبت کرنی ہے، لیکن جدو انہاں دی بات رب دے قرآن نال ٹکرا جائے، پیغمبر دی حدیث نال ٹکرا جائے، پھر پیار اور محبت اپنی جگہ تے کہنا یا رب دے قرآن دا مننا ہے یا محمد دے سچے فرمان دا مننا ہے۔
مل کے بولیے صلی اللہ. اتنی سردی نہیں تسی چادراں لے کے بیٹھے، لگتا ہے اگلے پروگرام تے رضائیاں لے آؤ گے. ذرا ایکٹیو ہو کے بیدار ہو کے. میرے تو پہلے استاد محترم جناب شیخ عبد الواجد صاحب حافظہ اللہ تعالیٰ نے حضور دی سیرت دے بڑے ہی انمول موتی تواڈے سامنے پیش کیتے، اور میرے بعد انشاءاللہ تعالی استاذ المکرم فضیلت الشیخ جناب سید محمد سبطین شاہ نقوی حافظہ اللہ تعالی مفصل اور مدلل بیان فرمان گے. میں شروع اندر ہی دعا کرنا، اللہ پاک ساڈا اج اس مقام تے جمع ہونا ساڈے واسطے باعث اجر و ثواب بھی بنائے اور ذریعہ نجات بھی بنائے. حضرات، میں جو مقام تلاوت کیتا ہے اس دے اندر اللہ پاک نے اس بات دا اعلان فرمایا، جیڑا بندہ چاہتا ہے کہ اللہ دی ملاقات ہو جائے، جیڑا اللہ دی ملاقات نو پسند کردا ہے، اور جس بندے نال اللہ ملاقات کرن، ایک صحابی دنیا تو گئے، فرمایا اللہ تو انہوں اس حال اندر مل، اے تینوں دیکھ کے مسکرا رہا ہوئے تو انہوں مل کے مسکرا رہا ہوئے. دعا کرو اللہ سانوں بھی ایسی سعادت نصیب فرمائے، اور جندے وال دیکھ کے اللہ مسکرا پین ان دے تے جہنم دی اگ حرام ہو جایا کر دیئے، جنت ان دے نام الاٹ ہو جایا کر دیئے. فرمایا جڑا اللہ دی ملاقات نو پسند کردا ہے انہوں چاہیے عمل کرے تے سونے عمل کرے، پیارے عمل کرے. وَلَا يُشْرِكْ بِعِبَادَةِ رَبِّهِ أَحَدًا، اور اللہ دے نال کسی نو اس دا شریک نہ بنائے. حضرات، عمل خوبصورت کس طرح ہوندا ہے ان دیاں دو چار باتاں عرض کر کے میں اجازت چاہواں گا. کوئی بھی عمل خوبصورت، کوئی بھی عمل قبول ادو ہوندا ہے جدو کرن والے دا عقیدہ توحید ہوئے. اگر عقیدہ توحید نہیں، جتنا بھی خوبصورت عمل ہے مل کر کے بولو رب نو اس عمل دی لوڑ ہی نہیں ہے. عقیدہ دیکھیا جاندا ہے، عقیدے تو بعد کرن والے دی نیت خالص ہوئے، فقط اللہ دی رضا واسطے انسان عمل کرے، اور نیت خالص ہون تو بعد بندے دا ایک ایک عمل پیارے حبیب جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی سنت دے مطابق ہوئے. حضرات، یہی دعوت اہل حدیث ہے اور یہی اتحاد امت ہے. امت دا جدو بھی اتحاد ہوئے گا یا قرآن تے ہوئے گا یا آقا دے فرمان تے ہوئے گا یا اللہ دی توحید تے ہوئے گا یا پیغمبر دی سنت تے ہوئے گا. حضرات، عمل دی خوبصورتی پیغمبر دی سنت دے نال بندی ہے. بندہ جتنا مرضی بڑا عمل کیوں نہ کرے، اگر سنت دے مطابق نہیں، اس بندے دا عمل اللہ دے ہاں قبول ہی نہیں ہے. امام مالک رحمہ اللہ فرماندے نے حضور دی سنت دے متعلق السنت سفینۃ نوح من رکبها نجا ومن تخلف عنها غرقا. فرماندے نے حضور دی سنت دی مثال اسی طرح ہے جس طرح حضرت نوح علیہ السلام دی کشتی دی مثال ہے. فرمایا جڑا اس کشتی اندر سوار ہو گیا وہ نجات پا گیا، اور جس نے اس کشتی اندر سوار ہون تو انکار کر دیتا وہ بندہ ہلاک ہو گیا، تباہ ہو گیا، برباد ہو گیا. فرماندے یہی مثال سنت دیئے جن نے حضور دی سنت نو اپنے سینے نال لگا لیا وہ بندہ کامیاب ہو گیا. جن نے حضور نال محبت دا دعویٰ تو کیتا لیکن آپ دیاں سنتاں نال پیار نہ کیتا، وہ بندہ دونوں جہان اندر ناکام ہو جاندا ہے. حضرات، ایک بات یاد رکھیا جے، آل الحدیث دی دعوت سنو، اہل حدیث دا پیغام سنو. عمل کوئی بھی ہوئے، کتنا ہی خوبصورت کیوں نہ ہوئے، ان دے کرن والیاں دی تعداد جتنی مرضی زیادہ کیوں نہ ہوئے، کرنے والا کتنا ہی بڑے تو بڑا انسان کیوں نہ ہوئے، جب تک عمل حضور دی سنت دے مطابق نہیں، مل کر کے بولو اللہ دے ہاں قبول
اللہ دے ہاں قبول ہی نہیں ہے۔ اس دی ایک مثال بھی عرض کرنا وا، امام مالک رحمہ اللہ مدینہ منورہ اندر مسجد نبوی اندر تشریف فرمانے، ایک آن والا آیا، آ کر کے کہندا اے امام مالک میں مدینے تو مکے دا سفر کرنا چاہنا وا، اور میرے سفر دا مقصد اے وے میں احرام بن کر کے جاواں گا، جا کر کے بیت اللہ دا طواف کراں گا، کعبۃ اللہ دا طواف کرن دے نال نال صفا مروہ دی سائی کراں گا، میں عمرے دے ارادے نال جانا چاہنا۔ اے امام مالک میں تواڈے کولوں مسئلہ پوچھنا چاہنا، میں احرام کتوں بن کے جاواں؟ امام مالک رحمہ اللہ فرماندے نے مسجد نبوی تو باہر اور مدینہ منورہ تو باہر ایک مقام ہے جس نو مقام ذوالحلیفہ کیا جاندا ہے۔ آج اتھے ایک مسجد موجود ہے جس کا نام مسجد علی ہے۔ فرمایا جا اتھو جا کر کے احرام بن۔ کہنے لگا اے امام مالک او مسجد علی اے مسجد نبوی ان دی شان بڑی زیادہ، ان دا مقام بڑا زیادہ، حضرات جان دے جے کتنی شان ہے۔ او مسجد علی ہے، اوتے ایک نماز پڑھن گے ایک دے بدلے ایک دا ثواب۔ اے مسجد نبوی ہے جن دے متعلق میرے نبی نے فرمایا جیڑا میری مسجد دی اندر ایک نماز پڑھدا ہے اللہ انہوں 1000 نماز دا ثواب عطا کر دیندے نے۔ اللہ سانو بار بار مسجد نبوی دی حاضری نصیب فرمائے، اللہ بار بار جانا نصیب فرمائے۔ حضرات میں تے کیا کرنا، اللہ دی قسم میری زندگی دے ساریاں تو بہترین ایام ہی ہوندے نے جڑے سونے محمد دے شہر مدینے اندر گزر دے نے۔ سب تو خوبصورت نمازاں ہی ہوندیاں نے جڑیاں مسجد نبوی اندر ادا ہوندیاں نے۔ ساڈی جماعت دے بزرگ بابا جی شمشان مرحوم رحمہ اللہ بیت اللہ دا حج کیتا، مدینہ منورہ گئے، مسجد نبوی دی زیارت کیتی، پاکستان واپس آئے نا، آ کر کے دل تڑپیا تے اونا اشعار اندر کمال کر دیتا۔ فرماندے نے اللہ دل نہیں لگدا پاکستان اندر، میری جان مدینے دی جان اندر، وعدہ ہو جائے میرے ایمان اندر، جدو زیارتاں پاواں مدینے دیاں، اللہ مانن نو ہن جی کردا، ٹھنڈیاں ہواواں شہر مدینے دیاں۔ حضرات گرامی اگلا جملہ کہندے بابا جی کمال کر دیندے نے، فرماندے نے اے سندل بزوری کس کم دا، اے سندل بزوری کس کم دا، پانی پیون والے زمزم دا، پانی پیواں زمزم دا، نالے کھاواں کھجورا مدینے دیاں، اللہ مانن نو ہن جی کردا، ٹھنڈیاں ہواواں شہر مدینے دیاں۔ حضرات گرامی میں دس رہا واں، حضرت امام مالک رحمہ اللہ فرمانے لگے مدینہ منورہ تو باہر ایک مقام موجود ہے جنہوں مقام ذوالحلیفہ کیا جاندا ہے، جہاں جا کر کے او تو احرام بن، اوتے ایک مسجد علی، حضور نے بھی جدو احرام بنیا مسجد علی اندر جا کر کے بنیا، آپ دے صحابہ کرام نے بھی جدو احرام بنیا اسی مقام ذوالحلیفہ تے جا کر کے بنیا۔ کہنے لگا اے امام مالک اگر میں تو احرام نہ بننا اس مسجد نبوی اندر ایتھو ہی احرام بن کے جاواں تے ان دے اندر حرج کی ہے۔ حضرات اج لوگ بڑے بڑے عمال کرن لگے ہاں، کہندے دیکھو جی انج کر لیے حرج کیے، انج کر لیے حرج کیے، ہے تے نماز ہی پڑھ رہے نے، ہے تے قرآن دی تلاوت ہی کر رہے نے، ہے تے اللہ دے رستے اندر خرچ ہی کر رہے نے۔ حضرات ایہی حرج ہے جیڑے عمل تے میرے پیغمبر دی مور نہیں ہے، مل کر کے بولیے رب نو اس عمل دی لوڑ،
اس عمل دی لوڑ ہی نہیں ہے. عمل اوہی قبول ہوندا ہے جندے تے مدینے والے دی مہر لگی ہوئے گی. میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی مسجد دی اندر احرام بنن دیاں باتاں کر رہے ہیں. کہنے لگا اے امام مالک اگر میں ایتو احرام بننا عرض کیے. امام مالک رحمہ اللہ فرماندے میں تیرے متعلق صرف اتنا ہی کہاں گا فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ أَلِيمٌ. فرمان دے ڈر جانا چاہیے اس بندے نو جڑا میرے پیارے حبیب جناب سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے حکم دی مخالفت کر دے. آپ نے احرام مسجد علی تو بنے تو احرام مسجد نبوی اندروں بننا ہے. اس بات اندر کوئی شک نہیں. مسجد نبوی دی شان بڑی اعلیٰ, مسجد نبوی دا مقام بڑا اعلیٰ, مسجد نبوی دی عظمت بڑی اعلیٰ. یہ مسجد میرے نبی دی ان دی پہلی اینٹ میرے پیغمبر نے رکھی ہو, ان دی دوسری اینٹ میرے ابو بکر نے رکھی ہو, ان دی تیسری اینٹ میرے عمر بن خطاب نے رکھی ہو. ایتے ایک نماز پڑھے ہو 1000 نماز دا ثواب ملدا ہے. لیکن سن لے ثواب مسجد نبوی اندر احرام بنن اندر نہیں ہے. ثواب اللہ نے میرے محمد دی سنت اندر رکھ چھڑے آئے صلی اللہ علیہ وسلم. فمن كان يرجو لقاء ربه فليعمل عملا صالحا ولا يشرك بعبادة ربه أحدا. حضرات گرامی عمل خوبصورت ہوندا ہے جدو میرے پیغمبر دی سنت دے مطابق ماشاءاللہ استاد محترم تشریف لے آئے نے. ابھی تھوڑی دیر بعد انشاءاللہ مفصل مدلل بیان ہوئے گا. بڑی توجہ دے نال چند باتاں سن دے جانا. حضور دی سنت دے مطابق عمل ہوئے گا تائی مل پوے گا. ایک دن میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میری سرکار تشریف فرمانے ہوئے آن والا میرے پیغمبر دی محفل پاک اندر آیا ہوئے آ کر کے ہوئے السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ کہہ کے بیٹھ جاندہ ہے. انہیں ابھی نماز پڑھنی ہے. میرے پیغمبر دی مسجد نبوی اندر جا کر کے جناب نماز بھی پڑھنی شروع کر دیندہ ہے. نماز پڑھی تے سلام پھیرے آ میرے پیغمبر دی خدمت عالیہ اندر حاضر ہویا آپ فرمان دے ارجی فصلی فإنک لم تصلی. جا کر کے نماز پڑھ تو نماز نہیں پڑھی. حضرات گرامی سوال پیدا ہوندہ ہے انہیں نماز پڑھی ہے کہ نہیں پڑھی. نماز تو پڑھ کر کے آئے لیکن میرے پیغمبر فرمان دے ارجی فصلی فإنک لم تصلی. جا کر کے نماز پڑھ تو نماز نہیں پڑھی. معلوم اے ہویا بندہ نماز پڑھ وضو بھی کرے محنت بھی کرے مسجد اندر بھی آئے نماز بھی ٹائم دے مطابق پڑھے. اگر نماز میرے پیغمبر دی سنت دے مطابق نہیں ہے اللہ دی قسم نماز ہی نہیں ہے. کیونکہ میرے پیغمبر نے فرمایا ارجی فصلی فإنک لم تصلی. جا کر کے نماز پڑھ تو نماز نہیں پڑھی. دوبارہ گیا جا کر کے پھر نماز پڑھ دے. نماز پڑھی میرے پیغمبر دی خدمت عالی اندر پھر آیا آ کر کے بیٹھ گیا. میرے پیغمبر فرمان دے ارجی فصلی فإنک لم تصلی. جا کر کے نماز پڑھ تو نماز نہیں پڑھی. حضرات گرامی منن والا سی پیار کرن والا سی ادب کرن والا سی. اٹھ کر کے پھر گیا جا کر کے پھر نماز پڑھ دینا. نماز پڑھ کے میرے پیغمبر دی محفل پاک اندر آیا آ فرمان دے ارجی فصلی فإنک لم تصلی. جا کے نماز پڑھ تو نماز نہیں پڑھی. حضرات گرامی جدو تیسری مرتبہ نماز پڑھ کے آیا اور حضور نے واپس بھیجنا چاہیا اے میرے پیغمبر نو بڑے ادب دے نال بڑے احترام دے نال عرض کر دے آندا ہے محبوب جی نماز تے میں پہلے بھی پڑھ کر کے آیا تسی پھر فرمایا پھر پڑھ کے آیا پھر فرمایا پھر پڑھ کے آیا لیکن میرے
बार बार नमाज पढ़न दे बावजूद तुसी फरमाया कि जा करके नमाज पढ़, तो नमाज नहीं पढ़ी। महबूब जी मैनू दसो मेरी नमाज किवें कबूल होएगी? यही ते दावत अहले हदीस है। असी लड़ाई दी दावत नहीं देंदे, असी झगड़े दी दावत नहीं देंदे, असी इख्तिलाफ दी दावत नहीं देंदे, असी इफ्तिराक दी दावत नहीं देंदे। असी कहने आ लोगो नमाज़ां ते पढ़दे जे, कदी मस्जिद दे इमाम साहब दे कोल आ करके अपनी नमाज सुना करके देखो, नमाज उन्हां नू पढ़ के दिखा करके देखो मैं नमाज पढ़ना वहाँ, मेरी नमाज पैगंबर दी सुन्नत दे मुताबिक है कि नहीं। मेरा अकीदा सहाबी जैसी भी नमाज पढ़दा होएगा साड़ियां नमाज़ां नालों ते बेहतर होएगी। लेकिन मेरे पैगंबर फरमांदे तू नमाज नहीं पढ़ी, नमाज नहीं पढ़ी क्योंकि महबूब दी सुन्नत दे मुताबिक नहीं पढ़ी। कहने लगा महबूब जी मैनू समझा दो नमाज किवें पढ़ी दी है। मेरे पैगंबर फरमांदे क़ियाम कर हत्ता ततमा इन्ना काइमन, जब तक तेनू अपने क़याम ते इत्मीनान ना होए उदों तक रकू नहीं जाना। रकू जा हत्ता ततमा इन्ना राकियन, बड़े इत्मीनान ना रकू कर, सजदे अंदर जाओ, सजदा इत्मीनान दे नाल कर। मेरे नबी ने नमाज दा तरीका समझा दिता, हज़रात गिरामी तरीका समझा दिता मेरे पैगंबर ने। इन्हें समझन तो पहले 3 वारी नमाज पढ़ी। बोलो नमाज कबूल, नमाज कबूल, नमाज कबूल नहीं। क्यों? इनकी नमाज सुन्नत दे मुताबिक नहीं। 3 मरतबा पढ़े बंदा, 3000 मरतबा पढ़े बंदा, उदों तक नमाज नमाज नहीं है जब तक पैगंबर दी सुन्नत दे मुताबिक नहीं है। हज़रात गिरामी इनकी नमाज दी अंदर सुन्नत एतदाल नहीं है, एतदाल दे मुताबिक इनकी नमाज नहीं है। एक तरफ 3 वारी पढ़ी है नमाज कबूल नहीं है, दूसरी तरफ एक वारी दा मेरे पैगंबर ने मुल पा दिता। आ फरमांदे मन तवज़्ज़ा कमा उमीरा व सल्ला कमा उमीरा गुफिर लहू मा तक़द्दम मिन ज़ंबी। आ फरमांदे ने जिन्ने मेरी सुन्नत दे मुताबिक एक वुज़ू कीता उधर 3 मरतबा नमाज पढ़ी, नमाज नमाज ही नहीं है क्योंकि हजूर दी सुन्नत दे मुताबिक नहीं। आ देखो सुन्नत दे नाल नमाज अंदर खूबसूरतियां लगी है, सुन्नत दे नाल अमल अंदर खूबसूरतियां लगी है, सुन्नत दे नाल मुल पैन लगा ना हो। मेरे पैगंबर फरमांदे मन तवज़्ज़ा कमा उमीरा, जिन्हें वुज़ू इंज कीता जिवें मैं वुज़ू कीता, वसल्ला कमा उमीरा, और नमाज भी इंज पढ़ी जिवें मैं नमाज पढ़ी है। जिन्हें मेरी सुन्नत दे मुताबिक नमाज पढ़ी है, जिवें मैं रफ़ईदैन कीती इंज रफ़ईदैन करदा रहा, जिवें मैं सीने ते हाथ बन्ने इंज हाथ बनदा रहा, जिवें मैं रकू जान लगे रकू तो सर उठान लगे रफ़ईदैन करदा रहा, इंज उन्हें रफ़ईदैन कीती, जिवें मैं जलसा इस्तराहत कीता इंज उन्हें जलसा इस्तराहत कीता, जिवें मैं आखिरी तशहुद दे अंदर तवर्रक दी हालत अंदर बैठे इंज उन्हें अपना तशहुद पढ़िया, जिवें मैं उंगली नूं हरकत दिती इंज उन्हें भी उंगली नूं हरकत दिती। नमाज दे शुरू तो लैके सलाम तक एक एक अमल इंदा मेरे पैगंबर दी सुन्नत दे मुताबिक एक नमाज दा मुल की पैन लगा। उधर 3 मरतबा पढ़ी कबूल नहीं, इधर 1 मरतबा पढ़ी दा मुल पैन लगा। मेरे पैगंबर फरमांदे गुफिर लहू मा तक़द्दम मिन ज़ंबी, एक वुज़ू कीता है मेरी सुन्नत दे मुताबिक, एक नमाज पढ़ी है मेरी सुन्नत दे मुताबिक, सुन्नत नाल पढ़ी हुई नमाज, सुन्नत दे मुताबिक पढ़ी हुई नमाज मेरे रब नू इतनी पसंद आंदी। गुफिर लहू मा तक़द्दम मिन ज़ंबी, ये सलाम पेर के अभी फारग होया है, अल्लाह ने इनदी जिंदगी दे पिछले सारे गुनाहां नू माफ फरमा छड़िया है।
ادھر 3 واری پڑھی تے قبول نہیں، ادھر 1 واری پڑھیا زندگی دے گناہ معاف، وجہ کی ہے اے میرے محبوب دی سنت دی برکت ہے۔ حضرات گرامی آخری بات توجہ دے نال سنیا جے، ایک دن میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم روزے دا ثواب بیان کر رہے نے، فَمَنْ كَانَ يَرْجُو لِقَاءَ رَبِّهِ فَلْيَعْمَلْ عَمَلًا صَالِحًا وَلَا يُشْرِكْ بِعِبَادَةِ رَبِّهِ أَحَدًا۔ میرے پیغمبر روزے دا ثواب بیان کر رہے نے، آپ دیکھ صحابی نے ثواب سنے نا، انہیں جا کر کے مسلسل روزے رکھنے شروع کر دیتے، روزانہ ہی روزہ، روزانہ ہی روزہ، ایک کبھی بھی ناغا نہیں کردہ۔ 1 سال بعد اندیاں ملاقاتاں میرے پیغمبر دے نال ہوندیاں نے، آپ نے فرمایا میرے صحابی جدو پچھلی مرتبہ تو میرے کول آیا سی صحت مند سی، تندرست سی، آپ والیاں تیریاں حالتاں نہیں سی، آج بڑا کمزور پیا نظر آنا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جدو سوال کیتا، اے میرے کریم آقا نو کہنے لگا محبوب جی میں جدو پچھلی مرتبہ آیا تسی روزے دا ثواب بیان کر رہے سی، ایک نفلی روزہ رکھیا بندہ 70 سال دی مسافت جتنا جہنم تو دور ہو جاندہ، سونیا تسی اتنا ثواب بیان کیتا، اتنا ثواب بیان کیتا، میرے دل اندر خیال آیا کہ زندگی اونج بھی ننگ جانی ہے، انج کرنا وا ساری زندگی روزے رکھ رکھ کے گزار دینا وا، روزانہ ہی روزہ رکھاں گا، کبھی بھی روزہ نہیں چھوڑاں گا محبوب جی، میں روزانہ روزہ رکھے آؤ۔ حضرات گرامی جدو میرے نبی نے سنے آؤ، آپ نے پتہ کی فرمایا، اے نہیں آکے آؤ عمل تے خوبصورت ہے، سہریاں بھی کردہ ہے، افطاریاں بھی کردہ ہے، روزے نال نگاہاں دی بھی حفاظت ہوندی ہے، روزے نال بندہ گناہاں تو بھی بچدا ہے، ان دے اندر حرج کی ہے۔ میرے پیغمبر نے اے نہیں فرمایا بلکہ پورے سال دی محنت دا نچوڑ میرے پیغمبر نے سامنے کی رکھے آؤ، آپ فرماندے لا ساما من سام العبد، اس بندے دا کوئی روزہ نہیں ہے جڑا ہمیشہ ہی روزہ رکھ دا ہے، اس بندے دا کوئی روزہ نہیں ہے جڑا روزانہ روزہ رکھ دا ہے، جڑا کدی ناغی نہیں کردہ، اس بندے دا کوئی روزہ نہیں ہے۔ حضرات گرامی پورا سال انہیں روزے رکھے، سہریاں بھی کیتیاں، افطاریاں بھی کیتیاں، اپنے آپ نو خواہشات تو بھی محفوظ رکھے آؤ، گناہاں تو بھی بچے آؤ، لیکن میرے پیغمبر نے فرمایا روزے رکھن دے باوجود اس بندے دے روزے قبول نہیں نے۔ حضرات گرامی ایک طرف سال دے روزے میرے پیغمبر نے کوئی مول نہیں پایا، دوسری طرف میرے پیغمبر فرماندے جیڑا بندہ چاند دی 13 تاریخ نو، چاند دی 14 تاریخ نو، چاند دی 15 تاریخ نو، ایام میں 20 دے 1 مہینے دے اندر 3 روزے رکھ دا، انہوں پورے مہینے دے روزیاں دا ثواب جڑا ہر مہینے رکھ دا، اس بندے نو پورے سال دے روزیاں دا ثواب، ادھر پورے سال دے روزے نے ثواب کوئی نہیں، ادھر مہینے دے 3 روزے نے، سال دے روزیاں دا ثواب میرے ہے، ثواب اللہ نے اپنی مرضی اندر نہیں رکھے، ثواب اللہ نے میرے محمد دی سنت اندر رکھ چھڑے آئے، اپنی مرضی اندر ثواب نہیں ہے، ثواب محبوب دی سنت اندر ہے۔ سال دے روزے اپنی مرضی نال ثواب نہیں ملے، مہینے اندر 3 روزے رکھے نے حضور دی مرضی نال ثواب پورے سال دے روزیاں دا مل گیا۔ کیوں؟ فَمَنْ كَانَ يَرْجُو لِقَاءَ رَبِّهِ فَلْيَعْمَلْ عَمَلًا صَالِحًا وَلَا يُشْرِكْ بعبادت ربه احدا۔ باتاں تو بہت طویل نے لیکن میں اسی بات اکتفا کرنا، آخر دعوایا ان الحمدللہ رب العالمین۔